قوم دے دین دا استاد سوشل میڈیا ہوئے او جڑا بد مذہباں تے گستاخاں نال بھریا پیا جتھے قوم دے نظریات تے روزانہ ڈاکا پایا جاوے تے قوم دے نظریات دے اندر زہر کھولیا جاوے تذبذب پایا جاوے اور قوم دا اے نظریہ بن جاوے نبی تے ساڈے ورگے نبی تے ساڈے ورگے وہ بھی انسان نے اساں بھی انسان وہ بھی بشر نے اساں بھی بشر اور جتھے قوم دا یہ نظریہ بن جاوے نبی نو کند تو پار دا علم نہیں ہے یہ جڑی ساڈی اپنی قوم ہے یہ کہندے نے اساں ختم نبوت دا عقیدہ رکھ لے ہاں لیکن دعویٰ ختم نبوت دا کرنگے مل جل کے رہن گے اونا نال جڑے ختم نبوت دے منکر نے توجہ ہے بچے اونا کولو پڑھان گے مل جل کے اونا نال رہن گے تعلق واسطہ اونا نال رہے گا اچھا میں سچی دے میں حقیقت مساجد دے اندر تو چلو اختلاف ہو گیا وکھرے وکھرے نے مدارس بھی وکھرے وکھرے نے لیکن ایک جگہ ہے وے جتھے مسلمان دا بچہ قادیانی کو لو پڑھ دے مرزائی کو لو پڑھ دے عیسائی کو لو پڑھ دے بد مذہب کو لو پڑھ دے اتھے کوئی ونڈ نہیں کوئی تقسیم نہیں اتھے استاد قادیانی بھی ہے نے مرزائی بھی ہے نے عیسائی بھی ہے نے مسیتاں وکھریاں مدرسے وکھرے لیکن ساری قوم دا سکول اکو ہی ہے صدقے جاواں میرے پاک نبی سرور دے یار حضرت سعد سرکار بیٹھے سن عرض کی تھی او سونیا اگر کوئی بندہ اپنی بیوی لو کسی غیر نال ویکھ لوے ہن کی کرے میرے آقا نامدار نے فرمایا ہرگز جلدی نہ کرے ہرگز جلدی نہ کرے حضرت سعد سرکار کھڑے ہو گئے کھڑے ہو کے ہاتھ جوڑ لے عرض کر دے لے کملی والے محبوبا او سونیا تیرے حکم تو میری جان قربان تیرے حکم تو میری اولاد قربان میری ہر شے قربان تیرا حکم میری سے رکھا تھے لیکن اگر میرے نال اجدا معاملہ ہو جاوے میں تے اپنے آپ نو نہیں ڈک سکاں گا میں تے اپنے آپ نو نہیں روک سکاں گا الحمدللہ الحمدللہ الذی جعلنا من المسلمین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله
وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه فأولئك هم المفلحون. آمنت بالله صدق الله مولانا العظيم صدق وبلغنا رسوله النبي الكريم الأمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين. برادر مکرم مولانا محمد اجمل چشتی صاحب، دیگر علماء و خطباء و ائمہ مساجد، بانیانان محفل، مہمانان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بانی محفل محمد انور وٹو صاحب، اور دیگر انہوں دے معاونین نے برادر مکرم قبلہ قاری امانت علی صاحب، انہاں دوستاں نے بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس جلسے شریف دا اہتمام فرمایا ہے۔ مولا تعالی بانیان دی سعی و محبت نو اپنی بارگاہ قبول فرما کے اجر عظیم عطا فرماوے۔ جتنے دوست احباب محفل شریف دے اندر تشریف لے آئے ہو، خالق کائنات جل وعلا ہر آمن والے دی حاضری نو اپنی بارگاہ شریف دے اندر قبول فرما کے اپنی اپنی نیت دے مطابق اجر عظیم عطا فرماوے۔ جناب دے سامنے اس وقت جس موضوع تے کلام کرانگا اس دا عنوان ہے
حضور سید دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وابستگی دے تقاضے کیونکہ محافل میلاد، جلوس، لنگر و خیرات، یہ تمام چیزاں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وابستگی رکھن دا اظہار نے، اظہار دی ایک صورت ہے۔ میری گل دی شاید تھانوں سمجھ نہیں آئی، یعنی اساں جو محافل وغیرہ کرنے ہیں، خطابات ہوندے نے، جلسے جلوس ہوندے نے، لنگر خیرات کرنے ہیں، اِدے اندر ہر بندہ محفل کرن والا، محفل سنن والا، سنان والا، آون والا، بلان والا، اتھے چونکہ ہر بندہ جڑا نا او آپ انہاں چیزاں دے نال حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال تعلق دا اظہار کر رہا ہوندا ہے۔ اگر کوئی میلاد کراندا ہے تو او اپنی محفل دے نال محفل بنا کے، محفل سجا کے، سنگیاں نو بلا کے او اس گل دا اظہار کر رہا ہوندا ہے کہ میرا اپنے نبی دے نال تعلق ہے، وابستگی اس نو ہی کہیں دے لیں، تعلق نو، محبت نو۔ تو چونکہ ہر بندہ محافل دے ذریعے، خطبات دے ذریعے، بیانات دے ذریعے، لنگر خیرات دے ذریعے یہ ظاہر کر رہا ہے کہ میں اپنے نبی دے نال، حبیب خدا دے نال تعلق بھی رکھنا اور محبت بھی رکھنا۔ تو اس واسطے جدو ہر بندہ اس دعوے دا دعوے دار ہے، اس گل دا دعوے دار ہے کہ میں اپنے نبی نال، نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال میرا تعلق ہے، میں پاک نبی سرور دا امتی ہاں، مینوں انہاں دے نال محبت ہے۔ جدو ہر بندہ یہ دعویٰ کر رہا ہے تو اس سے مناسبت نال جناب نو آج میں یہ دساں گا کہ ای جیڑا نبی پاک دے نال تعلق ہے، آپ دا امتی ہونا، آپ دے نال وابستگی رکھنا، آپ دے نال محبت دا ہونا، پیار دا ہونا، ان چیزاں دے تقاضے کی لیں، اے چیزاں کی چاندیاں لیں، او چیزاں جناب دے سامنے بیان کریں۔ ظاہری گل ہے، اگر بندے دا کسے بندے نال پیار ہوئے، محبت ہوئے، دوستی ہوئے، ان بندے دی دوستی اور محبت تقاضا کر دیئے، یہ لفظ تقاضا نو سمجھوئے کہ یہ تقاضا کر دیئے کہ میرے دشمن نال تیرا تعلق نہیں ہونا چاہیے۔ سمجھ نہیں ہے؟ یعنی اگر کسی بندے نال بندے نو محبت ہو جاندی ہے، پیار ہو جاندہ ہے، ٹھیک ہے، ہون اس بندے دی دوستی اور تعلق پیار وہ تقاضا کی کر دیئے، وہ تقاضا کر دیئے کہ اگر میرے نال محبت اور دوستی رکھنا چاہنا ہے تو پھر میرے دشمن نو سجن نہ بنائیں۔ میری گل سمجھ ہون جدوں تسی اوندے دشمن نال بیٹھنا اٹھنا شروع کر دے ہوگے تہاڈی دوستی دا تقاضا ختم۔ جدوں تقاضا ختم
شرط ختم تے دوستی دا وجود ہی ختم، دوستی ختم، محبت ختم۔ اگر تو اپنے کسی رشتہ دار دے دشمن نال بہ جاویں لکھاں دعوے کر کے یار میں تیرے نال پیار کرنا، تو دعویٰ کرے گا، تینوں اپنے دعوے دے جواب دے اندر اپنا دوست یار رشتہ دار کی آکھے گا کہ یار تو تے دوغلے مثال دے رہے ہیں، تو تے دوغلے، تو تے منافق ہے بھائی، دعوے کرنا ہے میرے نال یاریاں محبتاں دے تے بہنا میرے دشمن نال ہے۔ گل نہیں سمجھ آئی؟ یعنی کسی رشتہ دار دی رشتہ داری، کسی یار دی یاری، کسی دوست دی دوستی اور او دی محبت اے تقاضا کر دیئے، بندے کو لوے چیز منگ دیئے کہ میرے غیرہ نال نہ بمی، میرے غیرہ نال تعلق نہ جوڑی، میرے دشمن نال بیٹھک نہ جوڑی۔ جدوں تک تو اپنے دوست دی دوستی، یار دی یاری دا تقاضا پورا کردہ رہے گا، دوستی یاری بحال رہے گی۔ جدوں تو ان دے دشمن نال بیٹھنا اٹھنا شروع کر دے گا، تیری محبت اور تیرے پیار دے اندر دراڑ آ جائے گی، فاصلے پیدا ہو جان گے، اور نتیجہ یہ نکلے گا کہ جنوں تو دوست کہیں دا سائیں اور جیڑا تیرا دوست تینوں سجن کہیں دا سی وہ تینوں دشمن آکھے گا، تینوں دوغلا آکھے گا، منافق آکھے گا۔ جدو تینوں منافق اور دوغلا آکھے گا اور تیرے دل چھوڑ دی محبت بھی ختم ہو جائے گی۔ تو جدو محبت ختم ہو جائے گی نتیجہ کی نکلنا ہے؟ وہ اپنے راہ، تو اپنے راہ۔ گل نہیں سمجھ آئی بھائی؟ اگر دنیا داری دے ماحول دے اندر دوستی دا تقاضا نہ نبھایا جاوے تو دوستی ختم ہو جاندی ہے۔ تو نبی آخر الزمان دی محبت دے کوئی تقاضے نہیں ہیں۔ حضور پاک دے نال وابستگی اور تعلق دے کوئی تقاضے نہیں ہیں۔ توجہ لیں یہ فرمائی۔ دوسری مثال سن لو۔ ہون کوئی بندہ اگرچہ اسلام دے اندر بالکل جائز ہے، کوئی بندہ اگر پہلی بیوی دی موجودگی دے اندر دوسری شادی کرنا چاہتا ہے، ہون پہلی بیوی کی کہیں دیئے مثال دے رہے ہیں، تشبیہ اور تمثیل نہیں، مثال دے کے مسئلہ سمجھانا چاہنا، حقیقت دسنا چاہنا۔ وہ یہ کہیں لیے بھئی اگر تیرے دل دے اندر میری محبت ہوندی نا تو دوسرے بیاہ دا کدی نہ ہی نہ لیں جا۔ حالانکہ یہ گل غلط ہے۔ کیوں؟ اللہ دے قرآن، اللہ جل شانہ دے بڑائے نظام دے اندر نہ ظلم ہے، نہ جبر ہے، اور نہ ہی بے انصافی ہے۔ عدل و انصاف دے نال بھریا نظام جوڑے ہے رب کائنات نے دین اسلام دا۔ لیکن وہ گل جڑی سمجھا رہے ہیں کہ اگر جائز کام کرنا چاہنا ہے، شریعت دے مطابق چلنا چاہنا ہے، دوسرے بیاہ دا نہ لینے تو پہلی بیوی تیری جاندی ہے، وہ کہیں دیئے تیرے دل وچ میری محبت کوئی نہیں۔ خدا دیا بندیا، جے ایک بیوی دوسری بیوی لوں برداشت نہ کرے جڑا جائز کام میں، محبت رسول ہر شے نوں برداشت کرے گی۔ توجہ لیں جی فرمائی، میری گل دی سمجھ آ گئی؟ میں تھانوں کی دسنا چاہنا، حضور پاک دے نال وابستگی، تعلق، پیار اور محبت دے تقاضے کی
میں قرآن مجید دی آیہ مقدسہ جو پڑھی ہے اس دے اندر بھی رب کائنات نے انہی چیزاں نو بیان فرمایا. پہلے آیت قرآن سناواں گا، پھر تفسیر اور حدیث اور بزرگان دین دے اقوال نال حضور دے نال تعلق دے تقاضے دسا. ذرا ذوق نال آکھ سبحان اللہ. ارشاد ربانی فرمایا فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه فاولئك هم المفلحون. ایویں نہیں رب دا قرآن پڑھیا جاوے تے بندہ چکل نہ ہو کے بولے، سارے جسم نو زبان بنا لے. ذرا ڈٹ کے آگ سبحان اللہ. خدا دیا بندیا ایک رب دا کلام ہے جندے تو ود کسے دا کلام ہو نہیں سکدا. صدقے جاواں جے تو رب دے کلام تے نہیں بولنا تے مڑ دوڑیا مایا تے تیرا بولنا ہی فضول ہے. رب دا کلام پڑھیا جاوے جڑا سارے کلاماں دا سردار ہے تے پھر ذوق نال بولیا کر ڈٹ کے آگ سبحان اللہ. مولا سونے نے رب کائنات نے ارشاد فرمایا او لوگ جنہاں نے ایمان لے آندے وعزروہ تے نبی دی مدد فرمائیے وعزروہ تعظیم فرمائیے ونصروہ اعلان دی مدد فرمائیے واتبعوا النور الذی انزل معہ اور اس نور دی اتباع کیتیے جیڑا اعلان دے نال نازل ہوئے. رب کائنات نے فرمایا فاولئک هم المفلحون. قسم خدا دی کر کے آنا سچی گل رب دی ہے. مولا سونے نے فرمایا جنہاں نے ایمان لے آندا ہے ایمان تو بعد میرے محبوب دی تعظیم کی تھی ہے، پھر میرے محبوب دی مدد کی تھی ہے، پھر او نور جڑا میرے محبوب دے نال نازل ہویا ہے او دی اتباع کی تھی ہے. مولا فرماؤں اے دنیا والو او ہوئی لوگ نے جڑے دنیا تے بھی کامیاب نے اگاں آخرت وچ بھی کامیاب نے. قرآن مجید نے اتھے اصل گل جڑی اللہ سونے دے کلام دے اندر لکیاں رمزاں ہوندیاں نے جیڑیاں وچ لکیاں گلاں ہوندیاں نے. صدقے جاواں بظاہر الفاظ تھوڑے ہوندے نے لیکن وچ معنیاں دے سمندر چلدے پے ہوندے نے. اے رمضاں اے حقیقتاں اے تیرے میرے ورگے عام بندے دا وس نہیں انہاں نو سمجھنا، عام بندے دے وس دا روگ نہیں انہاں تک پہنچنا. اے اللہ سونے دے مقرب لوگ برگزیدہ متقی پرہیزگار اور قربان جاواں جڑے ظاہر اپنے ظاہر باطن نو رب دی محبت رسول دی رب دی معرفت رسول دی محبت دے نال قرآن مجید دی روشنی ایمان اسلام ایمان دی روشنی دے نال اپنے ظاہر باطن نو پاک کر لیندے نے ستھرا کر لیندے نے. اے انہاں نو سمجھ آؤندیاں نے. صدقے جاواں
جویں میرے بابا فرید ورگے خواجہ غلام فرید ورگے ایویں پیر مہر علی خواجہ شاہ سلیمان ورگے انہاں نو پھر اندر والیاں لکیاں حقیقتاں سمجھ آوندیاں نے اندر والیاں رمزاں سمجھ آوندیاں نے قربان جاواں انہاں نو سمجھنا انہاں جنہاں چیزاں نو عام بندہ نہیں سمجھ سکدا اللہ سونا جنہاں نو شرع صدر عطا فرماوے تے جناب ویکھن والی اکھ دے وے دل والی اکھ کھولے رب جنہاں دی انہاں نو پھر وچ لکے سمندر نظر آوندے نے صدقے جاواں اے ہوئی گل سمجھائیے میرے عارف کھڑی نے رومی کشمیر فرماؤں فرمایا شدہ مدہ ات زیرا زبرا شدہ مدہ ات زیرا زبرا شال تیری وچی آیا آما لوکا خبر نہ کوئی پر خاصا رمزہ پایا آما لوکا خبر نہ کوئی پر خاصا رمزہ پایا ذرا مدنہ لاغ سبحان اللہ اور بظاہر جملے چار لیں لیکن انہاں دے اندر مانیاں تے مفہوماں دے سمندر پہ وقت دے لیں انہاں چند جملیاں دے وچوں قرآن مجید دی اس آیہ مقدسہ دے وچوں انہاں لوگاں نے جنہاں نو رب کائنات نے دل دیاں اکھاں عطا فرمائیاں نے جنہاں نے ظاہر باطن اپنا رب سونے دی معرفت محبت رسول دی نال صاف فرمایا ہے اللہ سونے دے انہاں مقرب لوگاں نے انہاں دے وچوں جڑے موتی کڈے لیں جڑے انہاں دے وچوں جڑیاں رمضان تے حقیقتاں کڈیاں نے تفسیر مفسرین تے محدثین دے حوالے نال جناب دے سامنے رکھن لگا وا مفسرین فرماؤندے نے فرمایا پہلی شے جڑا بندہ بھی دعویٰ کردا ہے میرا رسول نال تعلق ہے میرا حبیب خدا دے نال پیار ہے میرا سونے نبی دے نال میری وابستگی ہے میرا تعلق ہے میں امتی ہاں پیار رکھنا وا محبت رکھنا وا اللہ سونے دے قرآن نے پہلی شے رکھی ہے پہلی گل ہے او دا مومن ہونا ضروری ہے گل نہیں سمجھ آئی یارا او دا او بولو تو صحیح اصل تھانوں کی پتہ ایمان شے کی ہے تیرے معاشرے دے اندر ہر شے دی قیمت ہے جیڑی شے دی قیمت کوئی نہیں نہ وہ ایمان ہے جتی قیمت نال لبدا کپڑا قیمت نال لبدا پر جے بے قدرہ ہویا کھڑا نا آج دے مسلمان دی نگاہ دین اسلام اللہ دا قرآن رسول دا فرمان تے بندہ مومن دا ایمان ان دی کوئی قدر نہیں ان دی کوئی قیمت نہیں گل گل دے اتے مسلمان اپنا ایمان ویچدا پھردا انج تلی تے رکھ کے لگا پھردا وہی گل ہے نا ایمان بیچ لیں پہ سب ہیں تلے ہوئے لیکن خرید ہو جو علی گڑھ کے بھاؤ سے اقبال نے اپنے زمانے دی گل کی تو ہون تے 15ویں صدی لگی کھڑی ہے بھائی میرے آقا نامدار فرماون
قدر ایمان دی میرے مدینے دے تاجدار نے فرمایا کل قیامت دے دن اگر کوئی بندہ اپنے ایمان دے بدلے احد پہاڑ جتنا سونا پیش کرے گا مولا تعالیٰ اے سودا قبول نہیں فرماوے گا۔ احد پہاڑ انہاں ویکھیا ہونا جڑے حاجی نے عمرہ کرن والے نے جڑے اتھے گئے نے جڑے ویکھ آئے تو کی سمجھ لے ایویں 50 تولیاں دا احد پہاڑ میرے آقا نامدار نے فرمایا احد پہاڑ جتنا سونا ایک پاس ہے بندہ مومن دا ایمان ایک پاس ہے برابری میرے آقا نامدار نے ایمان دی قیمت دسی ہے برابری پھر بھی نہیں ہو سکتی اے تے تو میں چھلے بن بیٹھے ہیں تیری میری مت ماری گئی ہے اساج ایک چاہ دے پیالے تے چاولاں دے پلیٹ دے بدلے ایمان ویچ دے پھرنے ہیں تنخواہ لب جاوے نوٹ لب جاوے ووٹ لب جاوے ایمان جاندہ ہے تے پیا جاوے اے تے تیری میری مت بچیے جے ایمان دی قیمت پوچھنی یا سید الانبیاء تو پوچھ یا اونا تو پوچھ جنہاں نے تعلیم میرے پاک نبی دی بارگاہ چھپائی اج اساں ہو گئے نوٹاں ووٹاں دے بکھے ڈھیڈی بنا لیا سارا کچھ ایمان بھی ڈھیڈے دین بھی ڈھیڈے مذہب بھی ڈھیڈے سارا کچھ ڈھیڈ بنا لیا ڈھیڈل برادری نو کی پتہ ایمان دی قدر کی ہے اللہ سونے نے فرمایا ہے پہلی شے ایمان ہووے عملان دی قبولیت دی گل بعد چھے ایمان دا ہونا پہلے شرط روزہ نماز حج زکات جہاد الغرض کوئی بھی عمل ہے ہر عمل دی قبولیت دا دار و مدار ایمان دی دولت ہے اگر ایمان ہوئے گا چھوٹی نیکی بھی قبول ہوئے گی چھوٹی نیکی تے بھی اجر لبن دی امید کی تھی جا سکتی ہے تے جے ایمان دی دولت تو بندہ محروم ہوئے بزرگ فرماؤں دے لیں باویں لڑدا مر جاوے اللہ دی بارگاہ دے اندر جے ہے بےایمان او دی جان دیتی ہوئی بیکار اور ضائع ہو جاوے گی جہاد جے عمل بھی ایمان تو بغیر قبول نہیں ہو سکتا پہلا تقاضا ایمان ہوئے یہ اللہ دا قرآن ہے کیوں حضور دا تعلق بندے نو کامیاب کر دے یہ ہوئی گل ہے نا اتھے بھی کامیاب کردہ ہے اگاں قبر حشر دے اندر بھی کامیاب کردہ ہے نبی پاک سرکار دی محبت اتھے بھی بیڑے تار دیئے اگاں قبران دے اندر بھی سکون دا سبب بن دیئے تا رب کائنات نے فرمایا اتھے بھی کامیاب اگاں بھی کامیاب کون پہلا تقاضا دولت ایمان اتھے مولا تعالی نے اپنے محبوب دے نال وابستگی تے محبت دے تقاضے بیان فرمائے لیں ایسے ہی ایمان دی گل آئی ہے مولا تعالی نے دوسرے مقام تے ارشاد فرمایا رب کائنات فرمایا اے محبوبہ
فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. سونیا محبوبہ تیرے رب دی قسم ہے، تیرے رب دی قسم ہے، یہ ادو تک مومن نہیں ہو سکتے جب تک یہ اپنے معاملیاں دا حاکم تینوں نہ بناون. کی مطلب؟ یعنی معاملہ انہاں دا ہوے، فیصلہ تہاڈا ہو. یہ اپنے معاملات دے اندر جب تک تھانوں اپنا سالس نہ منن، اپنا حاکم نہ منن، یہ ادو تک مومن نہیں ہو سکتا. اور منن دی نوعیت اور حالت کیویں دی ہوے کہ منن انج کہ دل وچ کھٹکا نہ آوے. توجہ نہیں جی فرمائی. خدا دیا بندیا یا اللہ دا قرآن نہیں. ہاں یہ کچھ سنیاں سنائیاں گلاں نہیں، یہ حقیقت ہے. یہ قرآن مجید ہے، یہ اس ذات دا کلام ہے جڑا کل کائنات دا خالق و مالک حقیقی. فرمایا مننا کینجے کہ دل اچ کھٹکا بھی. توجہ نہیں جو فرمایا انج منن کہ جدو تھوڑی گل آوے نا انہاں دے دل اچ کھٹکا، جے کھٹکا نہ آوے تو پھر تو قرآن کہندے مومن نے. تے جے گل آ جاوے دین پاک دی، حبیب خدا دی، قرآن مجید دی، دین اسلام دی، احکام اسلام دی، تو مسلمان آکھے مولوی صاحبہ گلاں تے تیریاں ٹھیک لیں، گلاں تے لیکن پھنس گئے ہیں، مننیاں اوکھیاں نے. کون چلے؟ یہ گلاں عام ہوندیاں نے نا آج کل. کون چلے؟ میں مثال دے لیں، سنت رسول داڑھی شریف دی گل کیتی ہے، قوم کہندی ہے یہ دا مطلب ہے سارے ہی مولوی بن جان. بول دے نہیں اکھے سارے ہی پھر مولوی بن جان. اللہ دا قرآن فرماؤں ہے انج مننے کہ کھٹکا نہ آوے. کھٹکا کی ہے یعنی بندہ من بیٹھا ہے، اقرار کر بیٹھا ہے، لیکن دل نہیں مطمئن ہوتا پیا. منی بیٹھا ہے، اقرار کر بیٹھا ہے، دل نہیں مطمئن ہوتا پیا. انہوں کہیں دے لیں دل وچ کھٹکا ہے. قرآن کہیں دے انج من کھٹکا نہ آوے. کنو من؟ حبیب خدا نو من. کی من؟ آپ دی ہر گل من، ہر فیصلہ من، ہر عمل نو من، ہر ادا من. توجہ لیں جی فرمائی. قرآن فرماؤں دے حکم مصطفیٰ نمان. کیوں؟ تو اللہ دے محبوب دی اطاعت کریں گا. قرآن فرماؤں دے من یطع الرسول فقد اطاع اللہ. اگر تو رسول دی من لیں گا، قرآن فرماؤں دے ایویں سمجھ میں رسول دی اطاعت کریں گا تو رب دی اطاعت کر رہے. قرآن دا فیصلہ ہے.
کی مطلب اتھے ان بعد لوگ کہیں دے لیں رسول دا درجہ تسا رب نال جا ملایا او میں آکھیا جھلیا او بے وقوفا رسول دا درجہ مخلوق میں خالق مخلوق کدی خالق دے برابر نہیں ہو سکتی اسا رسول نو رسول مننے خالق نو خالق مننے خالق نو اوویں مننے جویں او دی شان ہے رسول نو خالق نے مخلوق بنائے اسا رسول نو اللہ دی مخلوق اور اللہ دا رسول مننے لیکن قرآن فرما رہی ہے جدو رسول دی مننے گا تو اللہ دی مندا پہ مطلب کی ہے وحدہ لا شریک نے اپنے رسول دی شان دسی ہے اے لوگو خبردار مت رسول نو اپنے جیا سمجھیا جے میرا رسول ہووے میرے رسول دی شان ہے زبان میرے رسول دی ہوندی ہے مرضی میں خدا دی ہوندی رسول دی اطاعت اللہ دی اطاعت کے میں بڑھ دی ہے رب کائنات نے دسیا ہے میرے محبوب دی زبان کدی میری مرضی تو خلاف ہلی نہیں مرضی میری ہوندی ہے گل میری ہوندی ہے اون دی ترجمانی میرے محبوب دی زبان فرماؤندی آنکھیں دے اعلیٰ حضرت دی زبان ہی سناواں اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت فرماؤندے نے فرمایا وہ دہل جس کی ہر بات وہاں یہ خدا وہ دہل جس کی ہر بات وہاں یہ خدا وہ دہل جس کی ہر بات وہاں یہ خدا چشمہ علم و حکمت پہ لاکھوں سلام کہہ دے چشمہ پہ لاکھوں سلام چشمہ علم و حکمت پہ لاکھوں اللہ دا قرآن فرماؤں ہے فرمایا اے محبوب تھوڑے رب دی قسم اے جننے تک تھوانو حاکم نہ منن ہر گل دے اندر تھوڑا فیصلہ نہ منن تب تک کہ مومن ہن اتھے آیا کھڑے نبی دے نال تعلق ہوندا ہے جڑا مومن اس آیت دے اندر آیا کھڑا تعلق صرف ہوندا ہے جڑا مومن اتھے آیا کھڑا جیڑا نہ مننے او مومن کنو نہ مننے حبیب خدا دے فیصلے نو نہ مننے سونے نبی دی شریعت نو نہ مننے شریعت نظام نو نہ مننے شریعت مطہرہ دے قانون نو نہ مننے او بیمان ہے قرآن دا فیصلے خدا دے بندے آؤ اج ایہو جے مومن بہت تھوڑے لبدے لے جڑے حبیب خدا دی ہر ہر گل نو مندے ہون شریعت دے ہر ہر قانون نو مندے ہون نظام شریعت نو دل و جان دے نال قبول بھی کردے ہون تسلیم بھی کردے ہون عمل بھی کردے ہون ایہو جے مومن بڑے تھوڑے لبدے وہ دعویٰ کرن لئی تے ہر کوئی کر سکدا بھائی آکھن لئی تے میں بھی کہہ سکنا میں
20 من وزن چک لینا میں کہہ دے میں 20 من وزن چک لینا من جاؤ گے تسی کہنا مولویا پہلے چک کے بخا ایویں ہی ہے نا یہ مطلب ہے دعویٰ بغیر دلیل دے جھوٹا ہوندا میں لکھاں واری آکھاں دعویٰ کیتی جاواں جنی واری مرضی کیتی جاواں جب تک چکاں گا نہیں میرے دعوے تے دلیل نہیں آوے گی کوئی لکھا مرتبہ محبت مصطفیٰ دا دعویٰ کرے مومن ہون دا دعویٰ کرے مسلمان ہون دا دعویٰ کرے زبان دے نال ہزارہ مرتبہ کلمہ پڑھے یہ دعویٰ ہے دلیل کیے اطاعت مصطفیٰ اور اطاعت مصطفیٰ کیے جمن تو لے کے مرن تک سارا اسلوب زندگی ہے توجہ لیں یہ فرمائی فلسفہ حیات کی میرے پاک نبی سرور دی تعلیم دے اندر جمن تو لے کے مرن تک سونے نبی دے بارے میرے سونے رب نے ایویں نہیں فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے پاک نبی سرور نے لباس دیتا ہے تعلیم دیتی ہے عبادات دیتیاں نے رہن سہن سمجھایا غیرت حیا دے سبق پڑھائے نے بول دے نہیں یہ غیرت حیا دی گل آ گئی ہے سونے نبی دی گل سنا دیں بولو نا ذرا ڈٹ کے بولو نا تو پھر سنا میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار دی بارگاہ مجلس لگیے صحابہ بیٹھے پوچھیا گیا سوال کیتا گیا او سونے کملی والے گل بڑی مزیدار ہے غور نال سنیا جی او سونے محبوب اے فرماؤ جدوں زنا دا مسئلہ ہوئے او دے اتے حد لان دا یا او دے اتے قانون نافذ کرن واسطے کلے گواہ چاہیے لے میرے آقا نے فرمایا 4 گواہ ضروری لے صدقے جاواں میرے پاک نبی سرور دے یار حضرت سعد سرکار بیٹھے سن عرض کی تھی او سونیا اگر کوئی بندہ اپنی بیوی لو کسی غیر نال ویکھ لوے ہن کی کرے میرے آقا نامدار نے فرمایا ہرگز جلدی نہ کرے ہرگز جلدی نہ کرے حضرت سعد سرکار کھڑے ہو گئے کھڑے ہو کے ہاتھ جوڑ لے عرض کر دے لے کملی والے محبوب او سونیا تیرے حکم تو میری جان قربان تیرے حکم تو میری اولاد قربان میری ہر شے قربان تیرا حکم میری سے رکھا تھے لیکن اگر میرے نال اجدا معاملہ ہو جاوے میں تے اپنے آپ نو نہیں ڈک سکاں گا میں تے اپنے آپ نو نہیں روک سکاں گا میں تے جو کرنا ہویا کر گزراں گا ہن قربان جاواں حضرت سعد نے جدوں یہ گل کی تھی
صحابہ کرام نے حضرت سعد والے ویکھیا میرے آقا نامدار نے فرمایا او میرے یارو ویکھو اپنے سردار والے ویکھو کی پیاندا جے کی پیاندا جے صحابہ کرام ادھر متوجہ ہوئے ہن ایتھے جناب جیڑا بندے نو غلطی لگدی ہے او کٹ جاواں دسی جاواں کہ حکم رسول سی حضرت سعد نے حکم رسول دی مخالفت کیتی مقابلہ کیتا گل اے نہیں سی حکم رسول نو منیا ہے قبول فرمایا ہے لیکن اسی گل دا جواب میرے آقا نے ایسی حدیث اگے دیتا ہے حضرت سعد پاک دی گل والے صحابہ دا رجحان کرایا صحابہ دی توجہ کرائی اے میرے یارو ویکھو اپنے سردار والے کی پیاندا ہے صدقے جاواں جدو صحابہ نے توجہ فرمائی میرے آقا نامدار نے فرمائے اے میرے یارو مخالفت یا مقابلہ نہیں پیا کرنا اے اپنی غیرت تو مجبور ہویا کھڑا فرمایا یہ نہ سمجھیا جی میری گل دا مقابلہ پیا کردا یہ غیرت مند توجہ نہیں یہ فرمائی اے غیرت مند اور میرے آقا نامدار نے فرمایا فرمایا اے غیرت مند وَأَنَا أَغْيَرُ مِنْهُ فرمایا ایڈا وڈا غیرت مند تے میں ایندے تو بھی وڈا غیرت مند واللہ اغیر منی فرمایا اے غیرت ایندی غیرت ویکھی بیٹھے جے میں محمد ایندے تو وڈا غیرت مند جدو ایندی ویکھی بیٹھے جے میری غیرت دا کی عالم ہوئے گا فرمایا جدو میری غیرت دے عالم دا اندازہ کرو گے واللہ اغیر منی فرمایا میرا اللہ میرے تو بھی وڈا غیرت مند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ سخی میرا لال پاک بہاول شیر قلندر استاد العلماء حضرت علامہ مولانا مفتی سلطان محمود چشتی صاحب توجہ ہے انہیں تھے غیرت کیڑی سی کیڑی غیرت دی گل ہے پیچھے مسئلہ زنا دا چل رہا پہ یہ مطلب ہے غیرت نساء دا بیان ہے توجہ لیں گے فرمائی اپنی دھی بہن اپنی بیٹی بیوی دے اتے جیڑی غیرت اونا دے واسطے اونا دی عزت واسطے جیڑی بندہ مومن دے اندر غیرت ہوندی ہے نا یہ اس غیرت دا بیان ہے جدے باب دے اندر میرے آقا نامدار نے فرمایا این دی گل سن لئیے اے ایڈا وڈا غیرت مند ہے تے فرمایا میں این دے تو بھی وڈا غیرت مند جے میرا اللہ میرے تو بھی وڈا غیرت مند ہے خدا دیا بندیا ساڈا رب غیرت والا ساڈا رسول غیرت والا ساڈے رسول دے صحابی غیرت والے ساڈے رسول دے صحابیاں دے نال بہن والے تابعی غیرت والے تبع تابعین غیرت والے ساڈی شریعت دے امام غیرت والے ساڈا دین اسلام غیرت والا لیکن اسلام غیرت والا ہوئے اسلام نو بنان والا بھی غیرت والا ہوئے اسلام نو لیاون والا بھی غیرت والا ہوئے تے منن والا غیرت تو خالی ہوئے ایک ہی چکر ہے
بول دے نہیں جے او بھائی سچیاں کوڑیاں ہوندیاں نے میں تینوں سنا نا سچ تے جڑا سچ ہوندا نا او تیرے خلاف ہوے گا ہاں سچ بندے نو کوڑا لگدا ہے کیوں کوڑا لگدا ہے بندے دے نفس دے خلاف ہوندا ہے توجہ نہیں جی فرمائی اچھا سچی دس ہن رسول اللہ دا عمل ویکھ لیا جی صحابی دا عمل ویکھ لیا جی حدیث سن لی جی ہاں ہن اونا اپنے نبی دا عمل نبی دے یاراں دا عمل ویکھ تے اپنے حالات ویکھ وہ فرماؤندے نے جی میں ویکھ لواں میرے نال ایویں دا معاملہ ہو جاوے تو میں تے اپنے آپ کو نہیں روک سکاں گا میرے پاک نبی سرور فرماندے نے انا غیر من ہو میں دے تو بھی بڑا غیرت مند جے ہاں تے او انج غیرت نو بیان فرماون تے اج اسی رسول دا کلمہ پڑھن والا اپنی دھی بہن نو سنوار کے میک اپ کرا کے فیشنی کپڑے پوا کے غیر مرداں دے سامنے لے جاوے پوری شادی ویکھے پوری شادی دے اندر او ڈانس کرے او نچے او غیراں نال بوے غیراں نال اٹھے غیراں نال کلام کرے غیراں نال ہاتھ پنجا کرے اوے خدا دے بندیا میرے رسول نے اپنی امت نو اے طریقہ نہیں دیتا میرے رسول نے اپنے ہر امتی نو غیرت دی دولت دیتی توجہ ہے آج اگر پردے دی گل ہو جاوے نا پردے دی گل ہو جاوے قسم خدا دی کر کے نا ساڈی قوم نو پتہ نہیں ہو کی جاندے الٹا آکھن والے دے گل پے جاندے نے اون دے دشمن بن جاندے کیوں بے حیائی دا جو دور ہے پردے دی گل نو ساڈی قوم برداشت نہیں کر سکدی اور غضب خدا دا جس رسول نے پردہ غیرت حیا سکھایا اور اللہ دا قرآن فرماوے قل للمؤمنین یغضوا من ابصارہم اے مومنو اپنی نظریں جھکا کے رکھو قل للمؤمنات یغضضن من ابصارہن مرداں لئی بھی حیا دا حکم عورتاں لئی بھی حیا دا حکم پردے دا حکم حجاب دا حکم قرآن نے کی فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین اگر نبی کی بیٹی پردہ کرے نبی کی بیٹی کے لیے حکم اترے کہ وہ حجاب میں رہے نبی کی بیوی کے لیے حکم آئے کہ وہ حجاب میں رہے مسلمان کی عورت کے لیے حکم آئے کہ وہ پردے میں رہے اور اگر آج کل پردے کا مسئلہ بیان کیا جائے نا تو لوگ کی آندے نے پتہ مولوی صاحب دل صاف ہونا چاہیے کی اچھا نبی دیاں بیٹیاں اور نبی دیاں بیویاں جڑیاں امت دیاں ماواں نے انہاں دے دل میلے سن ماد اللہ بول دے لیں جے دل صاف کی تاویلاں تے بہانے بناون واسطے ساڈی قوم شیر ہے دعویٰ کرن لئی بھی شیر ہے کلمہ بھی اسے رسول دا پڑھے گی شریعت اور نظام قانون اور جو نبی پاک نے تعلیمات دیتیاں نے مخالفت بھی وہ نہیں تعلیمات دکھ رہے گی عجیب گل ہے عجیب دوغلی پالیسی ہے خبردار اللہ دا قرآن فرماؤندا ہے اگر تیرا تعلق حضور نال تو رکھنا چاہنا ہے میرے محبوب نال اپنا تعلق جوڑنا چاہنا ہے پہلی چیز ایمان کی ہے میرے محبوب دی اطاعت ہر گل دے اندر ہر کام دے اندر ہر ادا دے اندر حکم رسول دا ہوئے گا گردن تیری ہوئے گی اگر تیرے دل دے اندر بھی کھٹکا آیا جا تو میرے محبوب دے نال تعلق نہیں رکھ سکدا پیار نہیں
رکھ سکتا، وابستگی نہیں جوڑ سکتا، اے بعد ہی جڑے گی۔ پہلے ایمان دی دولت جوڑ، ایمان دی دولت بعد ہی جڑے گی۔ پہلے اپنا سر در مصطفیٰ سے جھکانا پڑے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، سخی دم میرا لال پاک بہاول شیر قلندر، جشن عید میلاد النبی۔ توجہ ہے ویلیو؟ ہاں اگر حکم رسول دی گل آ اچھا ویکھ قرآن فرماؤں ہے حجاب پردہ، اگو صحابہ نے اپنے اپنے زمانے دے اندر اپنے اپنے زمانے دے فتنیاں نو ویکھ کے اسے حکم نو مزید سخت کر دے گئے، مضبوط کر دے گئے تاکہ مسلمانوں دی عزت محفوظ رہے، غیر دے ہاتھ نہ جاوے، مسلمان دی عزت برباد نہ ہوئے۔ کیوں؟ میرے پاک نبی تے اترن والے دین اسلام دی یہ شان ہے کہ وہ بندہ مومن دی جان دا بھی محافظ ہے، بندہ مومن دے ایمان مال عزت دا بھی محافظ ہے۔ لیکن اسا کی کیتا ہے جیڑی شاید تو سانو شریعت نے روکیا ہے۔ اعلی حضرت عظیم البرکت تو سوال کیتا گیا حضور عورت دی آواز دے بارے شریعت مطہرہ دا کی حکم ہے؟ امام اہل سنت نے فرمایا نغمت المرأت عورت، فرمایا عورت دی آواز بھی عورت ہے، جی میں عورت دے جسم نو لکاونا شریعت نے فرض اور واجب رکھے، ایویں دی آواز نو لکاونا بھی فرض اور واجب ہے۔ لیکن آج دا مسلمان کلمہ بھی رسول دا پڑھ دائی، سٹیج دے اتے ملاد بھی عورتاں پہیاں پڑھ دیاں، سمجھ نہیں آئی؟ اچھا یار جے ملاد پڑھنا جائز ہے تو سننا جائز ہے تو پھر میرا مشورہ ایک مان لو، این تو بعد اپنے اپنے محلے دیاں مسیتاں دے وچ نا بانگ دین والیاں بھی بڑھیاں مقرر کر لو۔ آہو یار شریعت بانگ کو غلط شاید نہیں نازان، اللہ دا نام ہے نا، بول دے نہیں دے رب دا نام بلند کرنا، خدا دیا بندیا عورت جاوے بیت اللہ پاک سرزمین تے، اللہ تعالی اللہ جل شانہ اور او دے سونے محبوب دے نظام شریعت دے اندر حکم آوے اتھے بیت اللہ دے آس پاس بھی آکے نا مقدس سرزمین دے اتے اتھے بھی اچھی آواز نہ کڈیں، تلبیہ پڑھنی ہوئے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک، مرد اچھا پڑھن عورتاں۔ اچھا بیت اللہ جا کے اللہ دا نام دل چلوے، او ایڈی پاک سرزمین جس سرزمین تے ملائکہ اترن، توجہ لیں جو فرمائی اتھے تے آواز اچھی نہیں کڑ سکتی تے پاکستان سون تے بہ کے پڑھ سکتی ہے، بول دے نہیں۔ اچھا ساڈی قوم دا عجیب فلسفہ ہے، بڈھی جیندی ہوئے نا اینو لکھ آکھ اینو پردے چ بحال ہے، لڑ پوے گا مر جائے گا پردہ نہیں کراوے گا، مر جاوے نا جدو قبر چتارن گے نا آکھن گے اوے سارے پیچھے پیچھے ہٹ جاؤ، غیر محرم پیچھے ہٹ جاؤ تے محرم اگے آ جاؤ۔ قبر چتارن دے ویلے ایویں کہندے جے نا، میں آکھیا جدو جیندی سی تینوں پیٹ پیٹ تھک گیا تو پردے چ نہیں بہائی، ہون مر گئی ہے، ہون تینوں پردہ یاد آ گیا۔ قسم خدا دی کر کے نا یار ساڈا
بڑا عجیب اور یعنی کہ نا وہ زبان والا کلمہ رہے اسا حقیقت نہ سمجھ سکے کہ کلمہ پڑھ کے تے اسی کی کر رہے ہیں اور کیندے نال وعدہ کر رہے ہیں اور کیڑی شے دا دعویٰ کر رہے ہیں. توجہ نہیں جو فرمائی خدا دیا بندیا محض زبان دے آکھن نال کچھ نہیں بندا جب تک اطاعت مصطفیٰ لی دولت بندے دے دل وچ نہ اترے تھے. توجہ نہیں جو فرمائی. اب بھائی عورت گانا گا گئے، عورت میلاد پڑھے، عورت قرآن پڑھے، عورت نعت پڑھے، عورت تقریر کرے. جدو عورت دی آواز عورت ہے تاں کر کے ساڑھے فقہا نے لکھیا ہے عورت دی آواز عورت انہوں لکاؤ یہ جننے تک لکی رہے گی فتنیاں تو بچے رہو گے. جدوے ظاہر ہو گئی نا پھر تھوانو فتنیاں تو کوئی نہیں بچا سکتا. اور وہ ہوئی گا ٹھیک ہے. باقی تے چلو باقی تے نظام رہے اپنی تھان دے بھائی ہون تے جناب سرے عام جامعہ مساجد دے اندر جامعہ مساجد دے اندر عورتاں تقریر کر رہی ہیں نا قوم سن رہی ہے. گویا کہ اس قوم دے نزدیک گناہ ہی نہیں ہے. قبلہ اگر بندہ گناہ نو گناہ سمجھ کے کرے تو مومن رہ جاندہ گناہگار ہوندہ ہے تو جے گناہ نو ثواب سمجھ کے کرے نا تھڈو ایمان دی چھٹی ہو جاندی ہے. بول دے نہیں جے ہون پھر قرآن والے پاسے آ لیکن وہی گل ہے نا. میاں صاحب فرماؤندے نے فرمایا اتو میں کلمہ پڑھے یا دل اندر دی نہ جانی اتو میں کلمہ پڑھے یا دل اندر دی نہ جانی پتھراں وچوں میں ہیرے لبا تے آ مٹی نہ چھانی. اگر کوئی سمجھنے والا ہوئے میں گل غلط نہیں کر رہا یا میں محض تیرے تے تنقید نہیں کر رہا ہوں آ چلنے ہیں پھر قرآن والے پاسے چلیے ذرا مزے نال آکھ لیں سبحان اللہ. ہاں وہ پہلی آیت سنائی کہ جنہ لوگاں دا حضور نال تعلق ہے پیار ہے محبت ہے انہاں کو کی چیز ہونی چاہیے. قرآن نے پہلی چیز فرمایا ایمان ہو. پھر ایمان دا تعارف قرآن نے کرایا ہے. ایمان کی ہے اللہ دے محبوب دی تابع داری ہے. توجہ لیجیے فرمائی تابع داری اور حبیب خدا دی محبت. محبت کیویں دی ہوے میرے آقا انعامدار نے فرمایا ہے تھوڑے وچوں کوئی بندہ اس وقت تک مومن نہیں ہو سکتا جب تک او پوری کائنات تو پوری دنیا تو مینوں پیارا نہ سمجھے او دی محبت سارے نالو ود کے جب تک میرے نال نہ بنے مومن نہیں ہو سکتا. ادھر قرآن نے فرمایا اطاعت تابعداری حدیث آندی ہے محبت. بزرگ فرماؤندے نے فرمایا قرآن دی شان تو صدقے جاواں وہ جن دے نال محبت ہو جاوے جن دے نال پیار ہو جاوے جن دے نال دل لگ جاوے بندہ ہمیشہ اسے دے پیچھے ٹر دے. ہمیشہ عاشق اپنے محبوبوں دے پیچھے ٹر دے.
بزرگ فرماؤندے نے فرمایا او عاشق عاشق نہیں جڑا یار دے پیچھے نہ ٹرے، وہ عاشق عاشق نہیں، وہ نرا منافق ہے۔ عاشق وہی ہوندا ہے جڑا جان دے دے پر یار دی گل نہ موڑے۔ اچھا محبت اللہ اکبر کبیرہ، محبت کی ہے آ گل سناواں۔ میرے پاک نبی سرور صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار پہلا ممبر شریف نہیں سی، ایک کھجور دا تنہ سی، اس کھجور دے تنے دے اتے بہ کے آپ خطبہ ارشاد فرماؤندے ہوندے سن۔ جب تک ممبر شریف نہیں آیا کھجور دی لکڑی سی، اس لکڑی دے اتے بہ کے حبیب خدا خطبہ ارشاد فرماندے ہوندے سن۔ وقت آیا میرے پاک نبی سرکار لئی ممبر شریف آ گیا، میرے پاک نبی سرور لکڑی نو چھوڑیا تے ممبر سے تشریف لے گئے۔ صحابہ فرماوے جدوں سونے نبی نے لکڑی نو چھڈیا ہے ممبر تے تشریف لے گئے نے، صحابہ فرماوندے نے او لکڑی کھجور دی انج سسکیاں بھرتی سی، انج روندی سی، رسول اللہ دی جدائی دے وچ جویں بچہ جویں دودھ پین والا بچہ اپنی ماں دی جدائی چ روندا ہے۔ صحابہ فرماندے نے اساں لکڑی دیاں آوازاں کناں نال سنیاں نے۔ لکڑی کھجور دی او بے جانے جدو پاک نبی سرور دی جدائی ملی ہے وہ انج روے جویں چھوٹا بچہ دودھ پین والا ماں دی جدائی چ روندا ہے۔ صحابہ فرماؤندے نے ایسا کناں نال سنیا ہے۔ بزرگ فرماؤندے نے فرمایا اے مسلمان اے تو اے اج دیا مسلمان تو تے اس لکڑی تو بھی گیا گزرا۔ وہ بے جان سی، رسول اللہ دی جدائی آئی تے بچے وانگو روبے، آواں بھرے، سسکیاں بھرے۔ بزرگ فرماؤندے نے مسلمان تو تے اس لکڑی تو بھی گیا گزرے، دعویٰ رسول اللہ دی محبت دا کرنے گل ایک نہیں من دے۔ وہ بول دے نہیں جے بھائی دعویٰ ہو رشے، لیکن یاد رکھیں جب تک دعوے دے دلیل نہ آوے سچ نہیں بڑھتا۔ بغیر دلیل دے دعویٰ جھوٹا ہوتا ہے، زبان نال کوئی لکھ پہ آکھے تا سچ۔ فرمایا پیر باہو نے فرمایا زے زبانی کلمہ او یارا ہرے کوئی پڑھدا زے زبانی کلمہ ہرے کوئی پڑھدا پر دل دا پڑھدا کوئی ہو جتھے کلمہ اوے دل دا پڑھیے، جتھے کلمہ
یارا دل دا پڑیے ہلے زبان نہ ڈھوئی دل دا کلمہ او یارا عاشق پڑھ دے کی جانن یار گلوئی کلمہ سانو خواجہ پڑھا اے کلمہ مینو پیر پڑھایا باہو میں سدا سہاگن ہوئی بہاول شیر کلندر اللہ محمد چاریار حاجی خواجہ قطب فرید تو جو ہے دوستو سمجھ آ رہی ہے ایک گل سمجھائیے پردے دے لحاظ لائے وگرنہ عبادات معاملات عقائد بیڑا غرق ہویا پہ لیکن 1 گھنٹے دے اندر یا 2 گھنٹے دے اندر بندہ دین نہیں بیان کر سکتا دین پاک بہت وسیع سمندر ہے جمن تو لے کے مرن تک بندہ پڑھتا رہے تو مک نہیں سکتا توجہ نہیں جو فرمائی ایک گل سمجھا کے تیرے ذہن وچ گل پانا چاہنا کہ اگر حبیب خدا دے نال اپنا تعلق جوڑنا چاہنا پھر اپنے اندر دولت ایمان پیدا کر اور جدو بندے دے اندر دولت ایمان ہوندی ہے نا سن یہ کی ہے یہ دی حقیقت کی ہے میرے آقا نامدار نے فرمایا سونے نبی نے فرمایا اسلام نور اے حدیث پاک قالت علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان هذه الآیہ فمن يرد اللہ ان یهدیہ یشرح صدرہ للاسلام یہ آیت پاک میرے پاک نبی سرور نے تلاوت فرمائی تنال فرمایا ان النور اذا دخل الصدر انفسخ سونے نبی نے فرمایا جدوں اسلام دا نور بندے دے سینے چ داخل ہوتا ہے بندے دے سینے دے اندر چانن ہو جانا ہے جدو چانن ہو جاوے ہنیرے مک جان بندے نو راستہ اپنے آپ ہی دس پیندا ہے یہ نور اسلام دی عظمت ہے یہ نور ایمان دی عظمت ہے اگر بندے دے سینے چ داخل ہو جاوے ایک ہوندہ اسلام وچ داخل ہونا بندہ اسلام وچ داخل ہوئے ایک ہے اسلام بندے چ داخل ہوئے ایمان بندے چ داخل ہوئے
قرآن نے اس کیفیت نو بیان فرمایا ہے جدو یہ نور بندے کو آ جاندے ہی نا غلط صحیح جائز ناجائز پٹھا سیدھا راستہ حق باطل دیاں پہچانا پرکھاں رب سونا پھر اپنے آپ ہی دے چھڑتا ہے پہلی چیز ایمان دی دولت ہوئے پھر حبیب خدا نال تعلق جڑ سکتا ہے وگرنا ابو جہال نبی پاک سرکار دے نال ہی رہندا سی نا آپ دے خاندان دا سی نا بول دے نہیں جے نال نال ہی رہندا سی نا برادری کوئی سی نا لیکن نبی دا بن نہیں سکیا حبیب خدا دا بن سکیا کیوں نہیں بن سکیا وہ برادری دا سی تے رسول دا نہیں بن سکیا تے اج اگر ایمان اللہ ہوئے تے او رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں اپنا فرماون ایدہ مطلب کی ہے ایدہ مطلب اے ہوئی ہے میرے پاک نبی دی بارگاہ دے اندر برادریاں دا رنگ روغن دا پیسے تھیلے دا اعتبار نہیں کیتا جاندہ اتھے اس دل دا اعتبار کیتا جاندہ جس دل دے اندر نور ایمان دا دیوہ بلدہ ہو وَعَزَّرُوا قرآن فرماؤں ہے پہلی شے ایمان لے آؤ دوجی شے نبی دی تعظیم کر وکھا عزت کر تعظیم کر پھر گل بننی ہے وگرنہ اور جتھے قوم دے دین دا استاد سوشل میڈیا ہوئے وہ جڑا بد مذہباں تے گستاخاں نال بھریا پہ آئی جتھے قوم دے نظریات تے روزانہ ڈاکا پایا جاوے تے قوم دے نظریات دے اندر زہر کھولیا جاوے تذبذب پایا جاوے اور قوم دا اے نظریہ بن جاوے نبی تے ساڈے ورگے نبی تے ساڈے ورگے او بھی انسان نے اساں بھی انسان او بھی بشر نے اساں بھی بشر اور جتھے قوم دا یہ نظریہ بن جاوے نبی نو کند تو پار دا علم نہیں ہے جتھے نبی دے علم غیب دی گل آوے ہووے رسول دا امتی سن کے منہ دے تیور تبدیل ہو جاون او بھائی آج ایک جماعت دا مسئلہ نہیں ہے یہ جیڑی قوم یا قوم دا جیڑا فرد سوشل میڈیا دے جال دے اندر پھس گیا نا او دے نظریات ہوئی بن گئے وہ باویں سننی ہے باویں وہابیت ہے بندی ہے شیعہ باویں جیڑے مرضی مسلک نال تعلق رکھدا ہے نظریات دے وہی بن گئے نے کیونکہ جیڑی شے نو 24 گھنٹے ویکھنا ہے سننا ہے بول دے نہیں ہاں او خدا دیا بندیا تیری جتی پھٹ جاوے تو موچی کو لو جانا ہے تینوں کٹ لگ جاوے تو ڈاکٹر کو لو جانا ہے ایویں ہے کٹ لگ جاوے تو ڈاکٹر کو لو جانا ہے جتی پھٹ جاوے تو موچی کو لو جانا ہے جسم نو ٹک لگ گئے تو کدی موچی کو لو بھی ٹور جایا کر ٹانکے ہی لانے نے نا بول دے نہیں یہ وہ ٹانکے ہی لوانے نے نا ٹانکے دے موچی بھی لا دے گا تے جتی پھٹ جاوے نا 1000 روپیہ فیس دے کے ڈاکٹر دے کلینک تے جایا کر وہ حضرت جی کدی انج ویکھیا جی کسے بندے نو
ویکھیا جی کہ یہ مطلب ہے قوم پاگل نہیں. جتی دی واری آوے دماغ صحیح ہے, جسم نو کٹ لگ جاوے پھر بھی دماغ صحیح ہے. دین دی واری آوے تے فلمی کنجراں دے بوئے تے ٹوٹ جانے. خیر ہی بول دے نہیں یہ سچی دسیا جے جیڑے فلمی اداکار فنکار تے باویں مرد تے باویں رنا سارا سال نچ نچ کے تے پوری قوم نو وکھاندے نے, رمضان شریف وچ ٹی وی چینلاں تے اوہی لوگ ساڈی قوم نو دین سکھاندے نے. صدقے صدقے ساڈی قوم بہ کے سندی ہے. دین نو ایڈا ہولا سمجھ لیا. خدا دیا بندیا جتی دا مسئلہ ہوئے تو موچی حل کرے, تیری چمبڑی دا مسئلہ ہوئے تو ڈاکٹر حل کرے, اور دین پاک دا مسئلہ ہوئے نا تے عالم حل کرتا ہے. ہاں جے ڈاکٹر دے کلینک تے جتی نہیں سویندی, موچی دے پھٹے تے چمبڑے نہیں سویندے, زندہ بندیاں دے تے دین پاک دے مسئلے وہ نہیں سمجھا سکتے جنہیں ساری زندگی کنجر پونا کیتا ہوئے, فلماں بنائیاں ہون, نچے ہون. دین دا مسئلہ بھی اوہو عالم دا سکتا ہے جیڑا ڈھڈوں اتوں دین پاک دے واسطے اپنی ہر شے قربان کیتی بیٹھا ہوئے, جنہیں پڑھیا ہوئے, جنہیں سکھیا ہوئے, جن دے کول تجربہ ہوئے, جڑا قرآن نو جاندہ ہوئے, حدیث نو جاندہ ہوئے, او فقہ نو جاندہ ہوئے, او بندہ دین پاک دی گل دا سکتا ہے. ان پڑھ اچھا میں نو اے دس اناڑی نو ڈرائیونگ دی سیٹ تے پاؤ گے, ٹھوک دے گا. اناڑی نو ڈرائیونگ دی سیٹ تے نہیں بہانا, اتھے ٹھکن دا ڈر ہے. اور جنہاں نو دین دی دال دا نہیں پتا انہاں کولوں تو دین سکھن ٹر جانے. اے دا مطلب ہے دین اج دے مسلمان دے نزدیک گڈی تو بھی گیا گزرا ہے معاذ اللہ. او بھائی کان کھول کے سن لے, ساری دنیا ایک پاسے میرے پاک نبی سرور دے اتے نازل ہون والا دین ایک پاسے. مقابلہ پھر بھی نہیں ہو سکتا, دین پھر بھی عظیم ہے. توجہ لیں جو فرمائی. ہاں نہ جا ادھر, نہ جا سوشل میڈیا, اتھے تے بد مذہباں تے گستاخاں دا تے بے دیناں دے ڈھیر لگے پے نے. اگوں پھر تیرے کولوں سمجھ کوئی نہیں, تیرے کول علم کوئی نہیں, تیرے کول تحقیق کوئی نہیں, تاں تے قوم بد مذہبی دا شکار ہوئی جاندی ہے. دن بدن بد مذہب بد دے جاندے نے تے سچے مذہب تے سچے مسئلہ کل لوگ مک دے جاندے نے. تعظیم نبی اگر پاک نبی سرور دی عظمت دا پوچھنا ہی نا تو میرے پاک نبی دے صحابہ تو پوچھ. آج 15ویں صدی دا ملہ کی جانے میرے رسول دی عظمت کی. توجہ لیں جو فرمائی. تاں کر کے میاں صاحب فرماؤندے نے فرمایا قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی. قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی. قدر نبی دا میرا مولا جانے یا جانے اصحابی. میرے پاک نبی سرور آپ سرکار دا حجام, آپ سرکار دا نائی شریف جڑا رکھیا ہویا سی, آپ دے سر مبارک دے وال مبارک اتار رہے ہیں. صحابہ کرام آسے پاسے حلقہ بنا کے کھڑے نے.
تے خالی ویکھ نہیں رہے جیڑا وال مبارک میرے سونے دا سر تو جدا ہو گیا ہوتا ہے میرے پاک نبی دے یاراں نے ایک وال مبارک بھی ہیٹھا نہیں جان دیتا کیوں انہوں نے پتا سی حبیب خدا دی عظمت کی اللہ تعالیٰ نے انہوں لوگوں نے چنیا سی نا اپنے محبوب دے واسطے توجہ نہیں جے فرمائی پھر رب دی چون نہ کس طرح نہ ہو سکتی وَنَصَرُوهُ مولا فرماؤں ہے ایمان لیا دل دے اندر تعظیم لیا پھر اس تو بعد میرے محبوب دی مدد کر آ بڑی عجیب گل ہے اے مدد کی ہے توجہ نہیں جے فرمائی مدد کی ہے اس مدد تو مراد کی ہے کہ اونا دی مدد کر حالانکہ ہر امتی نو ہر مشکل دے اندر اپنے رسول دی مدد دی لوڑ ہوندی ہے ہر امتی اپنی مشکل دے اندر اپنے پاک رسول نو پکاردا ہے اور قربان جاواں میرے آقا دی شان ہے جیڑا امتی جس مشکل دے اندر پکارے میرے پاک نبی سرور دی مشکل نو پہنچ دے بھی ہے او صدقے جاواں اتھے قرآن فرما رہے ہیں مدد کرے مدد تو کی مراد مفسرین نے اتھے مختلف تفسیراں فرمائیاں تے چند گلاں بیان فرمائیاں تے ایک گل انہاں دے وچوں اے بیان فرمائی اپنے رسول نو تمام رسولاں دا سردار مننے اللہ دا آخری محبوب مننے آخری نبی مننے نبی خاتم النبیین مننے جے نہیں مندا تے پھر او دے کول ایمان نہیں تعظیم نہیں جے ایمان تعظیم نہیں پھر او دے کول تقاضے پورے نہیں جے تقاضے پورے نہیں تے قرآن فرماؤں ہے مومن نہیں جے مومن نہیں تے رسول نال واسطہ نہیں لیکن اتھے کچھ او نے جڑے کہیں دے لیں اگر نبی تو بعد کوئی نبی آ جاوے آپ دی خاتمیت اچ فرق نہیں ہونا او تے وکھریاں بلاواں اونا دی گل تے وکھری ہے ہن میں اپنی گل کراں اے جڑی ساڈی اپنی قوم ہے یہ کہیں دے لے اسا ختم نبوت دا عقیدہ رکھ لے لیکن دعویٰ ختم نبوت دا کرنگے مل جل کے رہن گے اونا نال جڑے ختم نبوت دے منکر نے توجہ ہے بچے اونا کولو پڑھان گے مل جل کے اونا نال رہن گے تعلق واسطہ اونا نال رہے گا اچھا میں سچی دے
میں حقیقت مساجد دے اندر تو چلو اختلاف ہو گیا، وکھرے وکھرے نے، مدارس بھی وکھرے وکھرے نے، لیکن ایک جگہ ہے وے جتھے مسلمان دا بچہ قادیانی کو پڑھ دے، مرزائی کو پڑھ دے، عیسائی کو پڑھ دے، بد مذہب کو پڑھ دے، اتھے کوئی ونڈ نہیں، کوئی تقسیم نہیں، اتھے استاد قادیانی بھی ہے نے، مرزائی بھی ہے نے، عیسائی بھی ہے نے، مسیتاں وکھریاں، مدرسے وکھرے، لیکن ساری قوم دا سکول اکو ہی ہے۔ اچھا اج کل ساڈے ملک دے اندر سکولاں دے اندر قادیانی استاد ہے نا، بول دے نہیں جے ہن تسی نہیں بولنا، مرزائی ہے نا، عیسائی ہے نا، بالکل ہے نا، توجہ نہیں جے فرمائی۔ اچھا بچہ تیرا ہووے تے جاوے اون دے کول جیڑا نبی دی ختم نبوت دا عقیدہ رکھنا لئی نہیں، جیڑا نبی نو آخری نبی نہیں مندا، جیڑا نبی دی نبوت دا انکاری ہے، منکر ہے، تیرا بچہ اون دے کول پڑھے، تیرا تعلق رسول نال جوڑ سکدا ہے؟ بول دے نہیں جے او بھائی، قوم کہیں دیئے فرقہ واریت، اور فرقہ واریت میں آکھیا ہے انہوں نے پھیلائیے جڑے دین ایمان دے ڈاکو نے، دین ایمان دے دشمن نے، قوم دی عزت مال جان دے دشمن نے، او وقت دے فرعون بھائی میں تے تینوں راستہ دس رہے ہیں رسول نال تعلق جوڑن دا، پیار دا، محبت دا، کہ جے اپنے رسول نال تعلق جوڑنا چاہنا ہے، محبت رکھنا چاہنا ہے، پیار رکھنا چاہنا ہے، امتی بننا چاہنا ہے، تو پھر رسول دے دشمنوں تو بچنا پوے گا، اونا تو پرہیز کرنا پوے گا، اونا تو اپنے بچیاں نو بچانا پوے گا، اونا علی تعلیم چھڑنی پوے گی، اونا علی لباس چھڑنا پوے گا، اونا علی کردار چھڑنا پوے گا، اونا علی نظام چھڑنا پوے گا، رسول اللہ علی لباس کردار تعلیم اپناونی پوے گی، تا جا کے رسول کریم دنال تعلق جڑے گا، پھر محبت آئے گی، محبت ہوئے گی تو پھر تابعداری آئے گی۔ چوتھی چیز رب کائنات نے فرمایا وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ، اس شے دی اتباع کرے، اس نور دی اتباع کرے جیڑا میرے پاک محمد دے اتے نازل ہوئے، سونے نبی تے نازل ہوئے، او نور کیڑا ہے؟ او اللہ دا قرآن ہے، او دین اسلام ہے، اللہ دا قرآن ہے، حبیب خدا دے اتے نازل ہون والی کتاب قرآن مجید، قرآن مجید خود ہی فرما رہے ہیں، رب کائنات فرما رہے ہیں اے دی اتباع کر، اے دے پچھے چل، اے دی گل من، جیویں قرآن آکھے اوویں چل، زندگی دے ہر شعبے دے اندر مرنا ہووے، جمنا ہووے، شادی ہووے، بیاہ ہووے، فوت کی ہووے، لنگر ہووے، خیرات ہووے، کھانا ہووے، پینا ہووے، محفل ہووے، تیری زندگی دا کوئی بھی شعبہ ہووے، جسم تیرا ہووے، مرضی حبیب خدا دی ہووے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ
تاج العلماء حضرت علامہ مولانا مفتی سلطان محمود چشتی صاحب۔ دوستان گرامی، بڑے افسوس نال کہنا پہندا ہے، میں گل مکان لگا، پریشان نہ ہو۔ میں ہن جو تھوڑے سامنے رکھے یہ دا نتیجہ کڈو، خلاصہ کڈو۔ خلاصہ کی ہے؟ ایمان، محبت رسول، اطاعت رسول، توجہ ہے، تے قرآن دی اتباع، قرآن مجید دی احکام اسلام دی اتباع، یہ خلاصہ نکل ہے نا۔ یہ چار چیزاں ہون گیاں تے تاں جا کے کامیابی لبے گی، حبیب خدا نال تعلق بنے گا، محبت ہوئے گی، پیار بنے گا، تے تاں جا کے ساڈی دین دنیا آخرت دیاں بھلائیاں سانو لبن گیاں۔ لیکن ویکھ، میں جو تیرے سامنے بیان کیتا ہے اینو سامنے رکھ اور اپنے آپ نو ویکھ، اساں اسلامی تعلیمات دے وچوں کیڑی تعلیم قبول کیتی ہے؟ کیا ساڈا اٹھنا مسلمانوں والا ہے؟ ساڈا بیٹھنا مسلمانوں والا ہے؟ ساڈا کھانا مسلمانوں والا ہے؟ محفل ملاد دی ہوئے گی، لنگر تو لڑ پین گے، ہسن والی گل نہیں ہے، رون والی ہے، ایویں ہے نا۔ محفل ملاد دی ہوئے گی، ساریاں گلاں سن کے، دین سن کے لنگر تو لڑ پین گے، ٹھیک ہے؟ ایک دوے کو چھاپر کھوندے ہون گے، لنگر لے کے باہر گلیچ کھلو گے، کھلو کے لنگر کھا رہے ہونے۔ لنگر کتھوں لے ہے؟ میلاد دی محفل تو۔ میلاد کیندا سی؟ رسول کریم دا سی۔ ایک کھلو کے کھان والا طریقہ کیندا ہے؟ یار اسی کتھے ٹر گئے ہیں۔ لیکن میں تھانوں پہلے آکھیا گل سچی کوڑی لگدی ہے، لیکن بندہ پچا جاوے تو فائدہ کر جاندی ہے۔ میلاد رسول دا، محفل رسول دی، لنگر رسول دے نام دا، تے کھان دا طریقہ یہودی والا، کافر والا، ڈنگراں والا۔ توجہ نہیں جو کیا ساڈا رہن سہن اسلامی ہے؟ کیا ساڈا لباس اسلامی ہے؟ ساڈی بولی اسلامی ہے؟ ساڈی تعلیم حبیب خدا لیے یا یہودیاں لیے؟ اے خدا دیا بندیاں، دعویٰ رسول دی محبت دا کرنا ہے، تعلیم رسول دی چھوڑ کے تے رسول دے دشمناں لی لئی بیٹھے ہیں۔ اگر تیرا سجن تیرے دشمن نال بوے تو کہنا جا آئے دوغلیا، میرے دشمن نال بہنے تو میرے نال پھر دوستی تے یاری دے دعوے کرنا ہے، تو انہوں چھڑ دینا ہے۔ خدا دیا بندیا، اگر تو رسول دی تعلیم چھوڑ کے رسول دے دشمن دی تعلیم گھر لے آویں گا تو کیا رسول اللہ تینوں قبول کرنگے؟ ہوش کر، مرنا بھی ہے، یہ دنیا چھوڑنی بھی ہے، اگاں بھی جانا ہے، تے جتھے جانا ہے نا نگی جی کوٹھڑی ہونی ہے، تے اتھے پھر حبیب خدا نے تشریف لے آونا ہے، پھر اتھے پوچھیا جانا ہے۔ انہاں نو جاننا ہے، انہاں نو جاننا ہے، حبیب خدا دے بارے پوچھیا جانا ہے، تے اتھے وہی آکھے گا کہ میں انہوں جاننا جنہیں دنیا دے وچ جانیا ہوئے گا۔ تے دنیا جانن دا کی مطلب ہے؟ اور جڑا اپنی ہر شے پشاں کر کے تے رسول اللہ دے حکم دے اتے ہر شے قربان کر دے۔ خدا دیا بندیا، جدو اتباع آ جاوے نا، اتباع آ جاوے، ویک ربیع الاول شریف دا مہینہ چڑھ دا، ایڈیاں لمیاں لمیاں وڈیاں وڈیاں محفلاں ہوندیاں نے، صبح دی نماز ایک نہیں پڑھدا۔ میں غلط نہیں ہے؟
محفلوں دے وچ ہزاراں لوگ ہوندے نے صبح دی نماز دا ٹائم آوے تے مولوی صاحب اذان پڑھ کے کلے ہی کھلوتے ہوندے نے ویکھ رہے ہوندے نے میں پتہ نہیں کیڑے پاسوں کوئی آوے تے جماعت کرائیے مینوں سچی دس یہ ساری رات والی محفل تیری کیڑے کھاتے گئی بھائی ساری رات محفل وچ بہنا ہے تے صبح دی نماز نہیں پڑھنی یہ تو کم ہویا نا میں ایک علاقے گیا محفل دے محرم شریف دا مہینہ سی صبح 10ویں سی رات نو میں سفر کر رہا سا 2:30 دا ٹائم سی تے بندے نے پٹھے وڈن لگے بندے پٹھے پہ وڈ دے سن تو میں اتفاق نال اوتھے کھلو گیا تو میں انہوں کو پوچھیا میں کہ خیر یہ 2:30 بجے پٹھے وڈن دی تھانوں مجبوری کیوں پیش آئی ہے وہ ایک نے تے لکا لیا دوجا مگروں بولیا انہیں آخیا مولوی صاحب گل سیدھی آ صبح جانا امام حسین دی محفل وچ اسی آخیا راتی کسے دی چوری کر لئیے میں آخیا اچھا ہوں سمجھ آئیے پٹھے بھی اپنے نہیں جے انہیں آخیا مولوی چنگا سیاح بندہ اپنے ہوندے تے دنے نہ کٹ دے کسے دے سن تے چوری وڈن ڈیا راتی 2:30 بجے اچھا میں آخیا ٹھیک ہے اے امام حسین دے عاشق نے جڑے راتی کسے دی چوری کر کے صبح امام حسین دی محفل جان گے ساری رات محفل بہ کے صبح دی نماز کوئی نہیں کیا ساڈے حالات نہیں یار فاولائک هم المفلحون رب کائنات نے وعدہ فرمایا کامیابی ایسے دے وچ جے حضرت جنید بغدادی کو ایک بندے نے پوچھا حضور یہ تسی اللہ دے ولی جڑے ہوندے ہو نا تہاڈی زندگی بڑی کامیاب ہوندی ہے یہ کامیابی کتھوں لئی جے دنیا دے وچ رہو تاں وی کامیاب آخرت وچ جاؤ تہاڈیاں قبراں بن جاندیاں نے جگ تہاڈیاں قبراں تو لنگر کھاندا ہے آپ نے فرمایا بھائی یہ کامیابی سانوں اس گل تو لبھی آ کہ اساں جدوں بھی زندگی کوئی کام کرنے ہاں نا پہلے دین رسول دا بوہا کھڑکانے ہاں پہلے دین رسول تو پوچھنے ہاں کہ یہ کام کر لئیے اگر دین اجازت دے تو کر لینے ہاں جو روک دے تو دنیا دی کوئی طاقت کرا نہیں سکتی لیکن سچی دس ساڈا ایک کام دس جڑا ساڈا دین دے مطابق ہوئے شریعت دے مطابق ہوئے ساڈیاں رسماں ہندوؤں تے سکھاں تو بھی ٹپ گئیاں تے ہے سی کون ہے سی مسلمان ہے سی عاشق خدا دیا بندیا انج نہیں کام بڑی پیر باہو دی گل تے گل مکاواں میرا پیر سلطان العارفین فرماتا ہے فرمائیے کاف کر اطاعتی نہیں تے پشتا سے کاف کر اطاعتی لیتے پشتا سے تیری زندگی 4 دہاڑے تھی سوداگر اتھ کر لے سودا تھی سوداگر اتھ کر لے سودا جا جا ہٹنا تاڑے مت جانی دل روک چا منے اتو موت مریں دی دھاڑے چورا سادھا رل پور ہے بھریا
باہو رب سلامت چاڑے استاد العلماء حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، حضور قطب الوجود پیر مرشد خواجہ محمد شفیع الاجبال۔ دوستان گرامی، پیر باہو فرماؤندے نے اطاعت کر، تابعداری کر، گل مان، ایویں نہیں گل من لے زندگی چار دہاڑے تھوڑی ہے تے اگلی گل فرمایا تھی سودا کر سودا جہاں جہاں ہاتھ نہ تاڑے ہو، فرمایا جننے تک تیری زندگی دی دکان کھلی ہے نا جیڑا سودا لینا ہی لے لے۔ ہاں کیوں؟ فرمایا دنیا دیاں دکاناں بند ہو جان تے کھل پیندیاں نے، لیکن جدوں تیری زندگی دی دکان بند ہو گئی نا پھر انہیں کھلنا کوئی نہیں ہوں۔ بول دے لیں تیری زندگی دی دکان دا بوہا جدو بند ہو گیا نا انہیں دوبارہ کوئی نہیں کھلنا، جو لینے لے لے، جو سودا کٹھا کرنے ہی کر لے۔ کیوں؟ اگلا راہ بڑا خطرناک ہے، چوراں ساداں رل پور ہے بھریا، باہو رب سلامت چالے ہو، ہر پاسے تیرے سجے کھبے اگے پیچھے شیطان، فتنے باز، شریر لوگ، بد دین بد مذہب، تیرے دین ایمان مال جان عزت دے ڈاکو تینو چواں پاسوں گھیریا ہویا ہے۔ خبردار ہوشیار ہو کے رہ، غفلت نہ کر، جاگدہ رویں نہیں تے لٹیا جائیں گا۔ ایک جاگدہ رویں، دوسرا بھروسہ رب تے رکھیں تے اطاعت حبیب خدا دی کریں، اللہ سلامت توڑ چاڑ چھڑے گا۔ دعا کر رب کائنات عمل دی توفیق عطا فرماوے تے اسانو قرآن مجید دے طریقے دے مطابق اپنے محبوب دے نال تعلق اور محبت جوڑن دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔